پروگرام دے اس حصے دے وچ اک ایسی خبر سامنے آئی ہے جنہے واشنگٹن توں لے کے تہران تک اک واری فیر شدید تشویش دی جیہڑی لہر ہے نا، اوہ پیدا کر دتی ہے۔ ہویا کی ہے؟ ہویا کچھ اس طرح ہے کہ ایرانی سرکاری ٹی وی دے اتے امریکی صدر ڈونلڈ ٹرمپ دے 20 سالہ بیٹے بارون ٹرمپ نوں مبینہ طور دے اتے نشانہ بناندے ہوئے اک انتہائی سنگین ویڈیو نشر کیتی گئی ہے۔ اور ایہہ کوئی معمولی گل ہے؟ نہیں۔ ایہہ صرف اک دھمکی آمیز بیان سی؟ نہیں۔ بلکہ تقریباً تقریباً 3 منٹ دی اک ایسی ویڈیو سی جیہدے وچ ایہہ تاثر دین دی کوشش کیتی گئی کہ جیہڑا ایہہ ٹرمپ دا پتر ہے، اوہدی نقل و حرکت، اوہدے آلے دوالے موجود سیکیورٹی اور اوہدیاں روزانہ دیاں کی ایکٹیویٹیز نیں، کی سرگرمیاں نیں، اوہدے اتے نظر رکھی جا رہی ہے۔ اور ویڈیو دے آخر دے اتے آکھیا ایہہ گیا کہ 10 ملین ڈالر دا انعام دتا جائے گا، ایہہ دعویٰ کیتا گیا۔ ایتھے ایہہ گل بڑی ضروری ہے کہنا کہ اس مبینہ انعام دی آزادانہ طور دے اتے ہجے کوئی تصدیق نہیں ہوئی، لیکن فی الحال ایرانی سرکاری ٹی وی جیہڑا ہیگا ہے میڈیا، اوہدا دعویٰ ہے کہ سرکاری میڈیا دے اتے اس نوعیت دی ویڈیو نشر ہون دا مطلب کی ہے؟ کاہدے واسطے ہوئی نا کہ واقعی ایران نے امریکی صدر دے پتر دے خلاف کسی عملی کارروائی دا فیصلہ کیتا ہے، یا محض اک نفسیاتی جنگ ہے، یا اک سیاسی دباؤ پاؤن دا اک نواں انداز ہے۔ اور سب توں ودھ کے سوال ایہہ ہے کہ اگر اک ریاست دا سرکاری میڈیا دوسری ریاست دے سربراہ دے خاندان دے اک رکن نوں براہ راست نشانہ بناندے اور اوہدے سفارتی اور سیکیورٹی اثرات کنے وڈے ہو سکدے آ۔ اس پوری خبر نوں سمجھن واسطے جیہڑی ایہہ ویڈیو ہے نا، ایہدے بعد چ تسی ایہہ اندازہ لا سکدے ہیں کہ ایہہ ویڈیو کنی زیادہ کشیدہ صورتحال جیہڑے نیں اوہ پیدا کر سکدی ہے۔ اور پچھلے کئی ماہ توں دونوں ملکاں دے درمیان صورتحال انتہائی خراب رہی ہے، لیکن کدی وی باقاعدہ کسے بندے نوں دکھا کے اوہدی ویڈیو جاری کرنا کہ بھئی اوہنوں نشانہ بنایا جائے گا، اس توں پہلے کدی نہیں ہویا۔ اور ایران توں وابستہ سخت گیر میڈیا دے وچ پہلی واری امریکی صدر ڈونلڈ ٹرمپ اور اوہناں دے خاندان دے خلاف دھمکی آمیز مواد سامنے آندا پیا۔ اور ایہدی کتے نہ کتے وجہ ڈونلڈ ٹرمپ دیاں دھمکیاں وی نیں، کیونکہ ڈونلڈ ٹرمپ وی ایران نوں تابڑ توڑ دھمکیاں دیندا اور سرعام دیندا ہے۔ اس توں پہلے ایرانی میڈیا دے وچ امریکی خاتون اول جیہڑی ایہہ میلانیا ٹرمپ ہے، اوہنوں وی نشانہ بناؤن والی جیہڑی ویڈیو ہے نا، اوہ سامنے آئی سی، جیہدے وچ اوہناں دی نقل و حرکت اور سیکیورٹی دے حوالے نال دعوے کیتے گئے سی۔ ہن پہلی واری جیہڑا ایہہ ٹرمپ دا پتر ہے، اوہنوں اس انداز دے وچ براہ راست نشانہ بنایا گیا ہے۔ ایتھے تک ایہہ چیز ہے کہ جیہڑا ایہہ ڈونلڈ ٹرمپ دا پتر ہے، اوہدی کس طرح اوہدے تے نظر رکھی جا رہی ہے اور اوہ امریکی خارجہ یا دفاعی پالیسی بناؤن والے شخص اوہ بالکل نہیں ہیگے، نہ اوہدا کوئی لین دین ہیگا ہے۔ امریکی صدر دے پتر نیں اور ایہی گل نوں جواز بنا کے جیہڑا نا اوہناں نوں نشانہ بنایا جا رہیا ہے، جو کہ اس معاملے نوں مزید حساس بناؤندی ہے چیز۔ کیونکہ جدوں سیاسی اختلاف یا جنگی کشیدگی کسی ریاست دے پالیسی سازاں توں نکل کے اوہناں دے خاندان دے افراد تک پہنچ جاوے، تاں فیر سمجھ لو کہ اوہ گل صرف اور صرف سیاسی بیان بازی تک نہیں رہندی، بلکہ اوہ اک انتہائی خطرناک پیغام وی بن جاندی ہے، جس طرح کہ ایہہ ویڈیو اک خطرناک پیغام بن گئی ہے۔ ایرانی ٹی وی دی اس ویڈیو دے وچ ایہہ تاثر دین دی کوشش کیتی گئی ہے کہ بارون ٹرمپ دی یونیورسٹی، اوہناں دے جیہڑا نا اوہ آلے دوالے موجود جیہڑی سیکیورٹی اور اوہناں دی نقل و حرکت دے بارے دے وچ معلومات حاصل کر لئیاں گئیاں نیں، یعنی اسیں اوہدے پتر دے اتے پل پل دی جیہڑی ہے نا اوہ نگاہ رکھی ہوئی ہے۔ اور ویڈیو دے وچ اس طرح دا دعویٰ کیتا گیا ہے کہ اوہناں دی سیکیورٹی نوں نظر انداز کردے ہوئے اوہناں تک اسیں رسائی وی بآسانی جیہڑا نا اوہ لے سکدے ہاں۔ ایتھے ایہہ چیز کہنا بڑا ضروری ہے کہ جیہڑی مشرق وسطیٰ جیہڑی صورتحال ہے، اوہ انتہائی تشویشناک ہوندی پئی ہے۔ یعنی ٹی وی دے اتے کسی چیز نوں گرافکس، نقشیاں یا ڈرامائی انداز دے وچ دکھایا جانا اس گل دا ثبوت ہے کہ ہن مشرق وسطیٰ دی صورتحال جیہڑی ہے نا، اوہ پھڑی نہیں جا رہی۔ سوال ایہہ پیدا ہوندا ہے کہ اگر ایہہ معلومات واقعی اینیاں حساس، مطلب ایہہ اگر سچ ہے یا جھوٹ ہے، اگر ایہہ جھوٹ تے مبنی ہوندیاں تاں ایرانی میڈیا کدے وی ایہنوں نشر نہ کردا۔ ایہدے وچ نا ایہہ چیز دیکھن والی ہے کہ جنگ دے نفسیاتی زاویے کنے ڈاڈھے اور کنے ڈونگھے ہو چکے ہے اور دنیا اس ٹائم کنی جدید ہو چکی ہے کہ اک بندہ کتھے بیٹھا اور کتھے بہہ کے اوہنوں نشانہ بناؤن دیاں گلاں ہو رہیاں نیں۔ جدید جنگ صرف میزائلاں دے کر کے، ڈرونز دے کر کے اور فوجی کارروائیاں دے کر کے نہیں لڑیاں جاندیاں۔ اج دے دور دے وچ میڈیا، سوشل میڈیا، مصنوعی ذہانت دے نال تیار کردہ گرافکس اور دھمکی آمیز ویڈیوز اور مخالف ملک دی عوام دے وچ خوف پیدا کرنا، ایہہ وی جنگ دا حصہ ہے۔ اور ایہہ ویڈیو وی اک خوف پیدا کردی ہے، ایہہ تاثر دیندی ہے۔ اک ایسی ویڈیو جیہدے وچ دنیا بھر دے میڈیا نوں دکھایا گیا ہے کہ کس طرح اک امریکی صدر دے خاندان دے فرد نوں ٹارگٹ کیتا جا سکدا ہے اور دباؤ پا کے امریکہ دی قیادت نوں خوفزدہ کیتا جا سکدا ہے، جس طرح کہ امریکہ خوفزدہ کردا ہے ایران نوں۔ امریکہ نے وی جنہی لیڈرشپ ہیگی، اوہنوں کس طرح ٹارگٹ کیتا ہے۔ امریکی صدر دے خاندان دے کسے فرد نوں نشانہ بناؤن دی کوشش، ایہہ واشنگٹن واسطے کوئی معمولی جیہی گل نہیں ہیگی۔ اوہ وی بڑے متحرک ہوئے پئے نیں۔ اوہناں دی سیکرٹ سروس جیہڑی ہے نا، اوہ کافی متحرک ہوئی پئی ہے۔ ایون کہ امریکی سیکیورٹی حکام دی سیکرٹ سروس دے مطابق اوہ ویڈیو توں آگاہ نیں اور آپدے زیر حفاظت افراد دے حوالے نال کسے وی ایسے مواد دی تحقیقات کردے پئے نیں جنہاں نوں خطرہ سمجھیا جا سکدا ہے۔ سیکیورٹی اداریاں نے آپریشنل سیکیورٹی دے کر کے ایہہ دسن توں گریز کیتا ہے کہ جیہڑا ایہہ بارون ٹرمپ ہے، ایہدی سیکیورٹی دے وچ کوئی مخصوص تبدیلی کیتی گئی ہے یا ہجے نہیں کیتی گئی، ایہہ اوہ دسن گے۔ اور ایہی مقام ہے جتھے ایہہ خبر جیہڑی ہے محض ایران اور امریکہ دے درمیان اک میڈیا وار نہیں رہندی، بلکہ قومی سلامتی دا معاملہ وی بن جاندی ہے۔ کیونکہ اگر کسے ویڈیو دے وچ کسے اہم شخص دی سیکیورٹی دے بارے چ معلومات ہون دا دعویٰ کیتا جاوے، تاں سیکیورٹی اداریاں نوں ایہہ دیکھنا پیندا ہے کہ ایہہ معلومات حقیقت وچ کنی سچ ہے اور کنی جھوٹ ہے۔ یعنی سمجھ لو کہ اگر امریکہ جیہڑا ہے نا، اوہ ایران تک پہنچ سکدا ہے، تاں فیر ایران وی اینی جرات اور اینی انٹیلیجنس پاور رکھدا ہے کہ اوہ ٹرمپ دے گھر تک وی پہنچ سکدا ہے۔ دوسرے پاسے فیلڈ مارشل سید عاصم منیر نے جیہڑا نا اوہ ایران دے دورے دے اتے گئے ہوئے ہے اور اوہ اک امریکہ دا پیغام دینا چاہندے آ، امن دی ثالثی دی پاکستان کوشش کردا پیا ہے۔ دوسرے پاسے امریکہ اور ایران دے درمیان ایہہ لفظی گولہ باری وی جاری ہے، یعنی خطہ جیہڑا ہے اوہ امن ول جان دی بجائے مزید حساس ہوندا پیا۔ بہرحال، ایہہ صورتحال جیہڑی ہے نا، اوہ امن دی عکاسی تاں نہیں کردی۔ دوسرے پاسے جیہڑا ایران دی طرفوں اک ایسے وقت دے وچ جیہڑا نا اوہ ایہہ چیزاں ہوندیاں پئیاں نیں جدوں دوناں پاسے اک محاذ آرائی شدید ہوندی پئی ہے۔ ایران دے وچ سخت گیر حلقیاں دی طرفوں امریکہ دے جیہڑا نا خلاف بدلہ لین دیاں گلاں ہوندیاں پئیاں۔ اوہ کہندے آ کہ جی اسیں امریکہ دے نال کوئی وی گل بات نہیں کرنی، اسیں بدلہ ہی لینا ہے۔ ایرانی میڈیا دے وچ اس کشیدگی نوں ماضی دے واقعات، خاص کر کے جیہڑا نا اوہ جنرل قاسم سلیمانی دی ہلاکت اور بعد دے واقعات دے نال جوڑیا جاندا پیا۔ حالیہ جنگ اور ایرانی قیادت نوں پہنچن والے نقصان توں بعد وی ایران دے سخت گیر حلقیاں دے وچ امریکہ دے خلاف انتقامی بیانیہ ایہہ مزید شدت اختیار کردا پیا ہے۔ یعنی ایرانی عوام جیہڑی ہے اوہ کسے وی کونے دے وچ دل دے اوہ نرم جیہڑا نا اوہ گوشہ نہیں دیندی پئی امریکہ نوں۔ لیکن ایتھے اک سوال امریکہ واسطے وی اہم ہے۔ واشنگٹن اس طرح دیاں دھمکیاں دا جواب اس طرح دیندا کیوں ہے کہ ایران نوں فیر جوابی کارروائی کرنی پوے؟ ایران نے کئی واری آکھیا ہے کہ اگر امریکہ جیہڑا نا اوہ، اسیں امریکہ نوں اٹ دا جواب پتھر نال دینا جاندے ہاں۔ اگر امریکہ ہر ایسی دھمکی دے جواب دے وچ عسکری دباؤ ودھاندا رہیا، تاں کشیدگی گھٹ ہون دی بجائے ودھدی جائے گی۔ اور اگر مکمل خاموشی اختیار کردا ہے، تے ظاہری گل ہے اوہ کرنا نہیں چاہندا، کیونکہ امریکہ چاہندا ہے کہ یار جیہڑی میری دھونس ہے اوہ بنی رہوے، میں تاں نیویں پانی کوئی نہیں ہیگی۔ اور ایران کہندا ہے کہ ساڈا کچھ بچیا تاں ہے کوئی نہیں، تے اسیں وی ہار منن نوں تیار نہیں ہیگے۔ اس واسطے امریکی حکومت واسطے ایہہ چیلنج بن چکیا ہے کہ اوہ اپنا اثر رسوخ جیہڑا ہے اوہ پوری دنیا دے اتے کس طرح قائم رکھے۔ اور ہن تاں خیر اوہدے واسطے ایہہ بن گیا کہ اوہ آپدے خاندان نوں کس طرح محفوظ بنا سکے، اوہ آپدے خاندان دی سیکیورٹی نوں کس طرح یقینی بنا سکے اور اوہدے واسطے کیہڑے ایسے اقدامات کرنے پین کہ بھئی اوہدا خاندان جیہڑا نا اوہ محفوظ رہوے۔ اور ایران واسطے وی ایہہ سوال بڑا ضروری ہے کہ ریاستی میڈیا دے اتے اس طرح دیاں دھمکیاں دینا، ایہہ وی ایہہ چیز ظاہر کردا ہے کہ ایران وی کہندا ہے کہ میں وی ہن کسے صورت پچھے نہیں ہٹاں گا۔ لیکن باقی جیہڑے ملک نیں اوہ ثالثی دے وچ اک کردار تاں ادا کردے پئے ہے۔ دوناں ملکاں دے درمیان جیہڑا نا اوہ لفظی گولہ باری وی چلدی پئی ہے، جنگ چلدی پئی ہے، اک جیہنوں سرد جنگ کہندے آ نا، اوہ چلدی پئی ہے۔ امن دیاں کوششاں وی جاری نیں۔